مگر آپ نے صبر کیتے کہتے واسطے آپ فرمایا این واسطے کہ میرا رب راضی تھی آپ کو اللہ تبارک و تعالیٰ نے ایک لال عطا کیتا جنہ دا نام حضرت اسماعیل علیہ السلام ہے آپ نے والد گرامی نے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے صاحبزادے دی گردن دے چھری رکھی آپ کو پوچھا حضرت اسماعیل علیہ السلام کو صحیح تارے والد گرامی نے تو گردن دے چھری رکھی ہے آپ چھری دے تلے اتنا صبر کیتے ہوئے کہتے واسطے آپ فرمایا این واسطے کہ میرا رب راضی تھی حضرت نوح علیہ السلام نے کشتی بڑھائی ہے جتنا پانی دا نام و نشان بھی کہنا ہا تو اتنے عرصے دے وچ آپ نے کشتی بڑھائی تے آپ دی بار کے ایک دس دے وچ عرض کی تھی کہ نوح علیہ السلام آپ کو جتنا پانی دا نام و نشان کہنے اتنی منی کشتی بڑھنے پہلے کہتے واسطے آپ فرمایا این واسطے کہ میرا رب راضی تھی حضرت یونس علیہ السلام کو اللہ تبارک و تعالیٰ نے معجزانہ طور تے مچھی دے پیٹ دے وچ زندہ رکھے آپ اتنا صبر کیتے آپ کو پوچھا اتنا صبر کیوں کرے دے پہلے آپ نے فرمایا این واسطے کہ میرا رب راضی تھی حضرت موسیٰ علیہ السلام کوہ طور دے چکر لینے ہم کوہ طور دے چکر لینے ہم رب نال تالی کرنے ہم آپ کی بات کے اقدس میں عرض کیتے کہ موسیٰ علیہ السلام آپ روزانہ کوہ طور دے چکر لینے میں کیا تھا واسطے آپ فرمایا این واسطے کہ میرا رب راضی تھی تو میں آکھنا چاہنا یہ مقام دوتے حضرت حسنین کریمین حضرت امام حسین نے کربلا دے وچ سارا دا سارا کنبہ قربان کر دیتے آپ دی بار کے اقدس دے وچ عرض کیتے کہ حسین آپ دا حضور